اللہ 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 میں قربان جاواں حضرت دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں میرے نبی پاک نال پیار کرنے والوں نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں میرے نبی دے صحابہ اہل بیت نال پیار کرنے والوں مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم سارے پڑھو رحماء بینہم آپس دے اندر پیار کرنے والے آپس دے اندر محبت کرنے والے ایک دوجے دا احترام کرنے والے ایک دوجے دا ادب کرنے والے آپس دے اندر رشتہ داریاں کرنے والے ایک دوجے نال عقیدت رکھن والے او مسلمانوں اللہ دا قرآن کہندا ہے آپس دے اندر پیار کرنے والے آپس چ محبت کرنے والے ایک دوجے دا احترام کرنے والے ایک دوجے دا ادب کرنے والے ایک دوجے دی عزت کرنے والے لیکن دنیا دا ملعون ترین انسان کہندا ہے نہیں آپس چ لڑائیاں کرنے والے آپس چ جنگاں کرنے والے او مسلمانوں اللہ دے نبی منبر پاک تے نے میرے نبی علیہ السلام جمعہ پڑھا رہے نے علی معاویہ بھائی بھائی بولو علی معاویہ میرا موضوع علی معاویہ بھائی بھائی علی معاویہ بھائی بھائی میرے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ دی قسم ہے اے بولنا کل قیامت نو کم آ جائے گا نبی دے بیلیاں دی رفاقت مل جائے گی اللہ دے عرش دا سایہ مل جائے گا نبی دے صحابہ دی محبت دی وجہ تو میرے نبی جمعہ پڑھا رہے نے جمعہ پڑھا دیاں میرے نبی پاک دیاں نظراں اللہ اکبر اللہ اپنے دوواں نواسیاں تے پہ گئیاں او مسلمانوں میرے نبی دے دوویں نواسے سیدہ دے لاڈلے حضرت علی دے بیٹے جنت دے نوجواناں دے سردار لال رنگ دے جبے پہنے ہوئے نے بندیاں دے کندیاں دے ہاتھ رکھ دے ہوئے میرے نبی دے منبر دی طرف آ رہے نے میرے نبی کو ریا نہ گیا میرے نبی نے جمعہ روکیا میرے نبی نے منبر چھڑیا دوواں نو سینے نہ لا لیا مسلمانوں ایک دا گڑا چومے ایک دا متھا چومے صحابہ بیان کر دے رہے آندے نے سونیا عجیب انداز محبت دا ایک دا گڑا چومے ایک دا متھا چومے فرمایا جندہ گڑا چومے کربلا دے اندر لڑدا شہید ہو جائے گا جندہ متھا چومے توجہ کرے ہو جندہ متھا چومے مسلمانہ دے دو عظیم گرو مسلمانوں میرے نبی نے فرمایا مسلمانہ دے عظیم دو گروہاں دے درمیان صلح کروا دے گا یعنی سیدنا علی تے سیدنا حسن دے درمیان میرا بیٹا سردار صلح کرائے گا پھر بولو علی معاویہ نہیں بولے علی معاویہ بھائی بھائی میرے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی نال پیار کرنے والو اللہ دے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ معاویہ دے چہرے تے نور دی چادر دے گا اللہ معاویہ دے چہرے تے نور دی چادر دے گا میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی نال پیار کرنے والو حضرت ام حبیبہ پڑھو رضی اللہ تعالی عنہ نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں اچھی بولو مومنہ دی اور جنہ دی ماں بولو مومنہ دی اللہ دی قسم مومنہ دی ماں حضرت معاویہ نبی پاک دے گھر آئے نے حضرت ام حبیبہ حضرت معاویہ نو وے کے مسکرا پئیاں آندیاں نے ویرا زمین تے بہ جا سفر تو آئے تھکیا تھکایا تیرے سر دے اندر میں تیل لگاواں تیرے سر دے اندر مائیں لگاواں میرے نبی علیہ السلام نے فرمایا توجہ کریو توجہ حضرت معاویہ دے سر مبارک دے اما جی ام حبیبہ تیل لگا رہیاں نے مسلمانوں اللہ دے نبی آئے نے آکے دوواں پہن پراواں نو ویکھیا اللہ دے نبی مسکرا پے نے فرمایا ام حبیبہ
لگدا ہے اپنے بھرا نال بڑا پیار کرنی ہے, بڑی محبت کرنی ہے, بڑی عقیدت کرنی ہے, اپنے معاویہ بھائی دا بڑا احترام کرنی ہے. سونیا میں بڑا پیار کرنی ہوں, میں بڑی محبت کرنی ہوں, میں بڑی عقیدت کرنی ہوں. اللہ دے نبی نے فرمایا نی ام حبیبہ صرف تو ہی پیار نہیں کر دی, زمین تے مصطفیٰ پیار کر دے, عرش تے خدا پیار کر دے. پھر بولو علی معاویہ, نہیں بولے علی معاویہ, علی معاویہ بھائی بھائی. میرے نبی دا کلمہ پڑھنے والو, علی بھی جنتی, معاویہ بھی جنتی. میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو, اللہ دے نبی علیہ السلام نے دعاواں دتیاں, فرمایا مالکا معاویہ نو ہادی بناؤ, اللہ معاویہ نو مادی بناؤ, یعنی ہدایت والا بھی بناؤ. لوکی دے کولوں ہدایت پان, انو ہدایت دا ڈیپو بنا دے. میرے نبی دا کلمہ پڑھنے والو کون نے؟ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. جدوں کلمہ پڑھیا مسلمان ہو کے اللہ دے نبی دے کول آئے نے, حضرت ابو سفیان بھی نال نے. میرے نبی دا کلمہ پڑھنے والو مسلمانوں عجیب لوگ نے جنہاں نو نبی جنتی کہندا ہے, اے ڈٹ کے نعوذ باللہ انہاں نو جہنمی کہندے نے, تے جنہاں نو نبی جہنمی کہندا ہے اے انہاں نو علیہ السلام کہندے نے. جنہاں نو نبی پاک کہندا ہے اے انہاں نو ناپاک کہندے نے, جنہاں نو نبی ناپاک کہندا ہے اے انہاں نو پاک کہندے نے. اللہ دی قسم ہے جنوں میرے نبی نے جنتی آکھیا اسی جنتی کہاں گے, جنوں جہنمی آکھیا جہنمی کہاں گے, جنوں پاک آکھیا انہوں پاک کہاں گے, جنوں نہ پاک آکھیا انہوں نہ پاک کہاں گے. او مسلمانوں میرے نبی دیاں 11 بیویاں, اچھی بولو کنیاں بیویاں, جنہ دیاں ماواں نے گج کے بولو کنیاں بیویاں. میرے نبی دیاں 11 بیویاں. او مسلمانوں میرے نبی دی خدیجہ پاک ہے, میرے نبی دی حفصہ پاک ہے, میرے نبی دی ماریہ پاک ہے, میرے نبی دی ام سلمہ پاک ہے, ام حبیبہ پاک ہے, میرے نبی دی زینب پاک ہے. میرے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی دیاں 4 بیٹیاں, بولو کنیاں بیٹیاں, نبی دیاں 4 بیٹیاں. اوے گجرانوالا دے رہنے والو مسلمانوں جیڑا نبی دی زینب دا انکار کر دے, نبی دی رقیہ دا انکار کر دے, نبی دی ام کلثوم دا انکار کر دے, پکا لعنتی, پکا لعنتی. اللہ دی قسم کنفرم لعنتی, کنفرم جہنمی جیڑا نبی دیاں تیاں دا انکار کر دے. میرے نبی علیہ السلام دیاں اوے 4 بیٹیاں, بولو کنیاں بیٹیاں, ذرا انج کر کے بولو کنیاں بیٹیاں. جنہ دے بازو پر ہوندے نے چکو نبی دیاں تیاں دے دفاع اندر کنیاں, نبی دیاں 4 بیٹیاں. میرے نبی دی زینب پاک ہے, نبی دی رقیہ پاک ہے, نبی دی ام کلثوم پاک ہے, میرے نبی دی فاطمہ پاک ہے. او مسلمانوں نبی دیاں بیٹیاں دا انکار کیتا جاندا ہے, نبی دیاں تیاں دا انکار کیتا جاندا ہے. کیوں کیتا جاندا ہے؟ جدوں نبی دیاں بیٹیاں مناں گے پھر عثمان مننا پینا ہے, عثمان مننا پینا ہے, عثمان میرے نبی دا دورہ دماد مننا پینا ہے. او مسلمانوں میرے نبی دی زینب کون ہے؟ میرے نبی دی زینب کون ہے؟ جنہوں اللہ نے بیٹی دیتی ہے امامہ. اچھی بولو نام کیے, او بولو نام کیے. میرے نبی دی نواسی دا نام امامہ, میرے نبی دی نواسی دا نام امامہ, حضرت زینب دی بیٹی دا نام امامہ. او مسلمانوں اے او امامہ میں, اے او امامہ میں, اے او امامہ میں, اللہ دا واسطہ جے توجہ کرے ہو, اے او امامہ میں, اے زینب دی او بیٹی ہے جنہوں میرے نبی نے اللہ دی قسمیں چوک کے, میرے نبی نے چوک کے نمازاں پڑھائیاں. مسلمانوں اے امامہ کون ہے؟ سیدہ فاطمہ دی وفات دا وقت قریب ہے. اللہ دے نبی دا یار علی پیا روندہ ہے, فاتح خیبر پیا روندہ ہے, بدر دا ہیرو پیا روندہ ہے,
حسنین دا بابا پیا روندا ہے۔ سیدہ فرماندیاں نے علی کیوں روندے ہو؟ فرمایا نی فاطمہ تیرے ورگی پردہ دار کتھوں، تیرے ورگی حیادار کتھوں، تیرے ورگی وفادار کتھوں؟ حضرت فاطمہ دے جملے سنے ہو۔ فرمایا علی جدوں میں دنیا تو ٹر جاواں اگر میرے جیسی عورت نہ نکاح کرنا چاہنا ہے، میری بڑی بہن زینب، اوے بڑی بہن زینب، بڑی بہن زینب دی بیٹی امامہ، زینب دی بیٹی امامہ، زینب دی بیٹی امامہ، امامہ بنت زینب، زینب بنت محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم نہ نکاح کری۔ او مسلمانوں سیدہ چلیاں گئیاں، حضرت علی نے حضرت امامہ نہ نکاح کیتا، ایتے بات چل دیاں آ گئی ہے۔ اچھی بولو نبی دیاں بیٹیاں پاک نے، بولو نبی دیاں بیٹیاں، اچھی بولو نبی دیاں بیٹیاں۔ اللہ دی قسم ہے پوریاں مجلساں دا انعقاد کیتا جاندا ہے، محفلاں دا انعقاد کیتا جاندا ہے، صرف نبی دیاں تیناں بیٹیاں دا رد کرن واسطے۔ تسی محبت نال کیوں نہیں بول دے؟ میرے نبی دیاں 4 بیٹیاں پاک نے، بولو نبی دیاں بیٹیاں، نبی دیاں بیٹیاں پاک نے، میرے نبی دے 3 بیٹے پاک نے۔ او مسلمانوں میرے نبی پاک نال پیار کرنے والوں، حضرت معاویہ میرے نبی نو وضو پہ کرام دینے، وضو پہ کرام دینے تے صحابہ کہندے نے مسلمانوں اللہ نے میرے نبی نو اینا سونا بنایا، اینا پیارا بنایا، اینا خوبصورت بنایا کہ کوئی مائی دا لال میرے نبی نو ٹک ٹکی لگا کے نہیں سی ویکھ سکدا۔ حضرت معاویہ میرے نبی دا چہرہ ویندے نے، اکھاں نیویاں کر لیندے نے، پھر چہرہ ویندے نے، پھر اکھاں نیویاں کر لیندے نے۔ میرے نبی پاک مسکرا پے، فرمایا معاویہ اللہ نے تینوں میری امت دا بڑا بڑا حکمران بنانا ہے، بڑا بڑا حکمران بنانا ہے۔ میرے نبی نے اللہ دی قسم 50 سال پہلے، اللہ دے نبی نے کئی سال پہلے حضرت معاویہ دی حکومت دا اعلان فرما دیتا، فرمایا معاویہ اللہ نے تینوں میری امت دا حکمران بنانا ہے، میری امت دے اندر انصاف کری، میری امتیاں نال پیار کری۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو میں بخاری دی روایت سناواں، میرے نبی فرماندے نے اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا، میرے نبی فرماندے نے او مسلمانوں پہلا لشکر جڑا بحری بیڑا بنائے گا، سمندر چ جہاد کرے گا، وہ 64 لاکھ مربع میل تے حکومت کرنے والا میرے نبی دا پاک ساڑا امت دا مامو حضرت امیر معاویہ، پڑھو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ اللہ دے نبی ام ہانی دے کار آرام فرما، میرے نبی ستے ہوئے نے اچانک اٹھ کے بہ گئے، ام ہانی فرماندیاں نے سونیا خیر ہوئے، میرے نبی مسکرا رہے نے، فرمایا ام ہانی میری امت دا پہلا لشکر جنہاں نے سمندر دا جہاد کرنے، اللہ نے سارے آنو جنت دے ٹکٹ دے دیتے نے، جنت دے ٹکٹ دے دیتے۔ ام حرام صحابیہ نبی دی آندھی اللہ دے نبی دعا کر دیو میں بھی اس لشکر چ شامل ہو جاواں۔ وقت آیا حضرت عثمان دا دور ہے، اچھی بولو کن دا دور ہے؟ عثمان رضی اللہ تعالی عنہ۔ اعلان کرنے والا اعلان کر دے ہو جنہیں جنت لینی ہے شام چلا جائے، کتھے چلا جائے؟ نہ بولے کو پھڑ کے لے جائے گا، کتھے چلا جائے؟ شام۔ اللہ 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 میں قربان جاوا مسلمانوں، اللہ دی قسم ہے مسلمانوں دا پہلا لشکر تیار کرنے والا معاویہ، بیری بیڑا بنان والا معاویہ، مسلمانوں نو دلیر تے بہادر بنا کے پانیاں دے اندر ٹورن والا معاویہ، اور کون ہے؟ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو سفیان آئے نے، آ کے آندے نے سونیاں میرے
بیٹے معاویہ دی اللہ کتابت بڑی سونی ہے لکھائی بڑی سونی ہے میرے پتر نو اپنا کاتب بنا لو تو اڈیاں حدیثاں لکھیا کرے گا میرے نبی فرماندے نے اوے مکے دیا سردارا ابو سفیان کے ہو جی گل کرنا میرا کاتب بنان دی گل کرنا مینوں اللہ نے آرڈر دیتا ہے مینوں اللہ نے حکم دیتا ہے مینوں اللہ دی طرف حکم آئے معاویہ نو قرآن دا کاتب بنا لو اچھی بولو قادہ کاتب بنا لو اوے قرآن دا کاتب بنا لو قرآن دا کاتب بنا لو تے سیدنا معاویہ جڑا ویندا ہے حضرت معاویہ ہر وقت اپنے کان تے قلم لٹکائے ہر وقت ہی کان تے قلم لٹکائے پوچھن والا پوچھ دے اوے معاویہ جدوں تینوں ویکھی دے تیرے کان تے قلم لٹکدا ہوندا ہے حضرت معاویہ فرماندے نے میں جبریل دے آن دا انتظار کرنا وا جبریل میرے نبی کو آندا ہے وحی لے کے آندا ہے وحی میرے نبی دے سینے تے آندی ہے سینے تو زبان تے آندی ہے زبان تو میرے کنا تک پہنچ دیئے معاویہ قلم نہ لکھ لیندے او مسلمانوں اللہ دی قسم ہے جڑے معاویہ دے دشمن نے اللہ دی کتاب دے دشمن نے رب دے قرآن دے دشمن نے اگے حضرت ابو یحییٰ نور پوری حافظہ اللہ حضرت مولانا عدیل گرجاخی حافظہ اللہ حضرت علامہ طارق یزدانی حبیب الرحمن زیاں صاحب قرآن پڑھ کے نبی پاک دے صحابہ دی عزت بیان کر رہے نے نبی دے صحابہ دی شان نو بیان کر رہے نے او مسلمانوں اللہ دی قسم ہے جڑا ابو بکر نو نہیں مندا او تیرے قرآن نو نہیں مندا جڑا عمر نو نہیں مندا تیرے قرآن نو سچا نہیں مندا جڑا عثمان دا انکار کر دے اللہ دی قسم ہے او دا قرآن 40 سپاریاں والا او دا قرآن 40 سپاریاں والا او دا کہنے کہ قرآن سچا نہیں وہ قرآن سچا نہیں اللہ دی قسم ہے پھر دنیا تے کوئی سچا نہیں او مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں ابو بکر دا دشمن صرف ابو بکر دا دشمن نہیں اللہ دا بھی دشمن ہے نبی دی ختم نبوت دا بھی دشمن ہے میرے نبی دیاں پاک بیویاں دا بھی دشمن ہے میرے نبی دے فرامین دا بھی دشمن ہے نبی دیاں بیٹیاں دا دشمن ہے اطلاع تو اسلام دا دشمن ہے او مسلمانوں گل دور چلی جائے گی سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے کاتب قرآن بنایا تے قرآن دے کاتباں دے بارے اللہ دا قرآن کہندے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بیدی سفرہ کرام بررہ اللہ فرماندے نے اوے لوگو اے وحی لکھن والے وحی اچھی بولو وحی نہیں بولے وحی لکھن والے بڑے معزز بزرگ نیکوکار لوگ نے اللہ کہندہ ہے نیکوکار کون کہندہ ہے اوہ اچھی بولو کون کہندہ ہے سارے بولو کون کہندہ ہے سارے بولو کون کہندہ ہے اللہ کہندہ ہے نیکوکار پر دنیا دا بدکار کہندہ ہے بھی نیک نہیں سن کندی مننی ہے اللہ علیہ بولو کندی مننی ہے نہیں بول دے کندی مننی ہے 2 بج گئے نے کوئی گل نہیں صحابہ دے غلام انشاءاللہ اللہ دی رحمت نال جاگ دے نے اچھی بولو کندی مننی ہے محبت نال بولو کندی مننی ہے پھر ابو بکر دی صداقت واسطے عمر دی عدالت واسطے عثمان دے حیا واسطے علی دی شجاعت واسطے تیری اور میری ماں تیری تے میری ماں تیری تے میری ماں عائشہ دے روبٹے واسطے میدان عمل جانا پیا آؤ گے انشاءاللہ سجا چوکے بولو آؤ گے او بولو آؤ گے اللہ دی قسم ابو بکر دی صداقت واسطے عمر دی عدالت واسطے عثمان دے حیا واسطے علی دی شجاعت واسطے عائشہ دے روبٹے واسطے اپنے ماں باپ قربان کروانے پہ کروا دیاں گے بچے قربان کروانے پڑے کروا دیاں گے لیکن
لیکن صدیق دی عزت تے، فاروق دی شان تے، عثمان دے مقام تے، علی دی شجاعت تے، تیری ماں عائشہ دی تطہیر تے کسے قسم دی آنچ اچھی بولو آن دیاں گے. پھر محبت نہ جواب دینا ہے. اصحاب محمد کا دفاع کون کرے گا؟ کرو گے؟ دو میں اچھو کے بولو کرو گے؟ محبت نہ بولو کرو گے؟ اصحاب محمد کا دفاع کون کرے گا؟ ہے فرض مگر عشق ودا کون کرے گا؟ جاگیر کے جھگڑوں پہ سب مرنے کو تیار. اوے اٹھ کے دسو عائشہ دا دفاع کون کرے گا؟ اچھی بولو. صدیق دی بیٹی دا دفاع کون کرے گا؟ فاروق دی بیٹی دا دفاع کون کرے گا؟